کیوں پریشان بیٹھی ایں؟ جوگی، آوازاں نہیں آندیاں پئیاں بھیڑیاں جیہیاں۔ آندیاں پئیاں۔ انسان آ گئے۔ آودا حملہ شروع کر۔ تیار ہو جا۔ کدھروں آندیاں پئیاں؟ پتہ نہیں کدھروں بھیڑیاں جیہیاں آوازاں جوگی آندیاں پئیاں نیں اج۔ ہن مینوں نویں انسان دی تلاش اے۔ آ گئے نیں کتے۔ اوئے آ کیہڑی آواز اے؟ انہاں توں۔ آواز آندی اے۔ انہاں دی حسرت پوری ہو رہی اے کہ میں اس بے وفا مگر سب نوں قتل کر دیواں۔ مینوں انسان بالکل نہیں پسند۔ شبیر صاحب۔ ہاں جی۔ کوئی یکا نہیں لگ رہیا۔ یکا تے یار بڑی دیر پہلے لگا تے ہن لگنا ای کوئی نہیں، مینوں تاں لگ رہیا اے۔ یکا لگنا چاہیدا اے، کوئی گیم، کوئی پا، کوئی میڈم تاڑ، کوئی میڈماں پنڈ چ پھردیاں پھردیاں نیں، انہاں نوں تاڑ تے پیسہ کماویے تے اینڈ تاں انہاں دا تینوں پتہ غلط ای ہوندا۔ غلط تاں ہوندا اے۔ ہن ایہو جیہی کوئی میڈم ای نہیں، کوئی پیسے والی، کوئی مال والی۔ اگے ٹکری آئی زمیناں دے گئی، مربعے بنا کے لگے بنے آ۔ ہن اوہو جیہی کوئی میڈم ای نہیں ہتھیں چڑھ رہی، کی کریے؟ بس مڑ آپاں بھکھے مر جاساں۔ بھکھے تاں نہیں مرنا، ای کریے آپاں بھوئیں ویچنی شروع کر دئیے۔ تینوں میں کدی نہیں معاف کرنا، کدی نہیں تینوں میں معاف کرنا۔ جو توں میرے نال کیتا نا، میں ہن اوہ تیرے نال کرنا۔ ایہہ آواز تے جانی پہچانی لگدی اے۔ ایہہ آوازاں بھائی، پہچان۔ ویکھ، ایہہ آوازاں آ رہیاں کتھوں نیں؟ دسدا کوئی نہیں پیا۔ امر ہو گئی آں میں، امر۔ تینوں مار کے ہن میں امر ہونا اے۔ توں مینوں کوئی معاملہ وڈا ای لگدا ای۔ تینوں میں کدی معاف نہیں کرنا۔ تے میں تینوں وی معاف نہیں کرنا، رتی کوٹھی والیا۔ جو توں میرے نال کیتا نا، اوہ کسے دی بہن نال نہ ہووے۔ ایہہ آواز ہن میں جو تیرے نال کرنا اے نا، ایہہ تاں پتہ نہیں، بہرحال آوازاں جیہڑیاں ہن نا، ایہہ جانیاں پہچانیاں لگدیاں نیں۔ ہاں، جانیاں پہچانیاں ای لگدیاں نیں، کیونکہ ساڈے کسے رشتے دار چوں او۔ تھوڑا جیہا اتاں ویکھو۔ شبیر صاحب، ایہہ کی؟ ہن پتہ لگا کہ ڈر کی ہوندا اے۔ ماریا ہا۔ شبیر صاحب، ایہہ تاں مریاں ہوئیاں سی، ایہہ کی ہویا؟ اسی مریاں ای ہائیں، لیکن تینوں ہن مار کے پتہ لگسی کیویں مریدا اے، کیویں کسے نوں۔ ہائے۔ لاڈو۔ ہاں جی۔ تھلے لائیے۔ آ جا۔ ہائے۔ ہائے، ڈھڈ چ پیڑ ہوئی اے؟ تینوں تاں میں ماریا ہویا۔ تے ہن تیری واری اے۔ تینوں میں ماریا ہویا ہاں، توں کیویں جیندی ہو گئی ایں؟ کیویں ہو گئی اے؟ جے ہن ماریا ہویا ای نا، تے ہن آودی موت تے آزادی کر لا کہ تیری وی واری آنی اے کہ جو توں میرے نال کیتا نا، اوہ اج میں شیخ شبیر تیرے نال کرنا اے۔ چڑیل۔ توں دس کہ تینوں بے غیرت انسان اے، میری شکل ای بھل گئی اے۔ اوئے میں اوہ آئی آں جیندے نال توں ایڈا برا سلوک کیتا۔ اج اوہ تیرے تے وقت آ گیا اے، ہن اوہ تیرے نال میں کرنا سلوک۔ ہاں تے توں وی تیار ہو جا مچھلی۔ میں تیار ہاں، اگے کچھ نہیں کر سکیاں تے ہن تساں کی؟ تسی دوواں دیاں شکلاں سانوں کدے نہیں بھلیاں۔ جیویں تساں ساڈے نال کیتا نا، اج تہانوں گھڑیس گھڑیس کے مارنا اے۔ اک منٹ، اوہ آہندا تسی کچھ نہیں کر سکدے، یعنی کہ انہاں نوں اے کہ آپاں انسان ای ہاں، کچھ نہیں کر سکدیاں۔ اے کر، اے ویکھ، اے ویکھ، اے ویکھ، اے ویکھ۔ کچھ ہویا؟ اپنا پہلے نا وقت یاد کرو۔ اوہ وقت ساڈے کول کدی نہیں بھلدا۔ رات نوں ای تسی تنگ کردے نیں۔ اے خدا دا واسطہ ای نے، سانوں معاف کر دیو کیویں نہ کیویں۔ او ساڈیاں تسی راتاں ای خراب کر دتیاں۔ اسی تینوں معاف نہیں کرنا، معافی منگنی تے خدا کولوں منگ۔ خدا کولوں نہیں۔ اسی آئے، سانوں تسی معاف کیتا؟ اسی روئیاں، گڑگڑائیاں، تہاڈے اگوں منتاں کیتیاں، تساں ساڈی اک نہ زبان ساتھ نہیں نا دیندی پئی۔ اس ٹائم اسی وی ایویں ای ہتھ جوڑے ہن کہ سانوں معاف کر دیو، ساڈے کول جو کچھ ہے تسی لے لو، لیکن تسی نہیں منیا۔ تے ہن اسی تہانوں معافی نہیں دینی، معافی خدا دینی تہانوں۔ تسی معاف کرسو تے خدا ای کرسی۔ نہ، پہلے خدا، بعد چ اسی۔ او وقت یاد کر۔ ننانے۔ بڑا بھجایا، بڑا بھجایا تساں بڑا، پر تہانوں بھل آئی۔ اسی بڑا تنگ کیتا ہے تساں بڑا۔ سارا کچھ تاں لے لیا انہاں ساڈے کولوں، تے ہن سانوں نہ مارو۔ جے تہانوں نہ ماریا تے مڑ زمین دے اسی مالک تے نہیں بن سکدے۔ تہانوں مار کے تے مڑ اسی مالک بن سکنے آں۔ زمین تاں اساں تہاڈے کول لے لئی اے، جے تہانوں ہن زندہ چھڈ دئیے تے زمین تاں ساری ساڈے کول کھس جانی، تے پیار میں تیرے نال نہیں کر سکدا، کیونکہ تیرے ورگیاں تے کئی میرے اگوں مگر پھر رہیاں نیں۔ اوئے جے میرے رنگیاں تیرے اگے مگر پھردیاں نا، تے میرے نال صرف جائیداد واسطے پیار کیتا ہے۔ اوئے میں تینوں دلوں پیار کیتا، لیکن توں مینوں دھوکا دتا ہے۔ میری جان وی لے لئی سی تے میں مر گئی ہاں۔ مرے ہوئے نوں توں کی مارسیں؟ مینوں نہ مار۔ جائیداد میرے کول جیہڑی آہی، میں تیرے ناویں کر چھڈی تے تینوں میں دے چھڈی۔ میرا ماں پیو بڈھا ہے، ویکھ میرے ہتھ جڑے ہوئے، ویکھ، مینوں نہ مار، مینوں جاون دے۔ ساڈے کول ٹائم گھٹ ہے تے تہانوں مارنا پونا، نہیں تاں اسی ویہلے آں۔ خدا دا ناں لے، سانوں نہ مریا۔ خدا دا ناں، شبیر، شبیر۔ پاپا رکھ دے۔ آپاں گوٹو دے کے مار دینے۔ نہیں، شبیر، شبیر آ جا۔ آیا یاد وقت کہ تساں ساڈے تے ذری نہیں رحم کھادا۔ چل رونے لگو، بھجو۔ پپلی بچ۔ ہاں، ہن وقت تے جگہ یاد آئی ہے؟ یاد آئی، معاف کر دے تو۔ معاف نہیں کرنا تینوں۔ ایہو جیہاں ظالماں نوں معاف کر دیویے تے تاں فیر کئی انج دے کم کرسن۔ معاف کر دیو نا، ہن غلطی ہن تہانوں معافی کدی نہیں دینی۔ زندگی اک دفعہ لاڈو، انہاں نوں ہک واری چا کے تھلے سٹنے آں۔ بالکل۔ انہاں نوں پتہ لگسی کہ درد کی ہوندا ہے۔ بالکل۔ اوندے نال تسی ہالے مرسو نہیں، لیکن تہانوں مارن واسطے نا اسی انسانی طریقہ استعمال کرساں۔ او نہیں کرنا کہ ساڈیاں شکتیاں والا۔ سناؤ کتیا، تکلیف درد ہوندی ہے کہ نہیں ہوندی؟ تساں اس دے بے رحماں وانگوں سانوں گھڑیس گھڑیس کے ماریا۔ اج دی ذری اک درد توں تساں آپدے جگڑے پھاڑ لئے نیں۔ ہن دسو۔ معاف کر دیو سانوں۔ معافی تینوں نہیں ملنی چاہیدی۔ جیویں دی سانوں سزا دتی، اسی تینوں اوویں دی دیساں۔ اج توں پیر پکڑ، ترلے لو، لیٹ، اسی تینوں معاف نہیں کرنا۔ تہانوں پتہ لگے کہ زندگی وی کوئی اہم چیز ہوندی ہے۔ معاف کر دے۔ زندگی ایویں نہیں ہوندی۔ او اللہ دی دتی ہوئی ہے، جیہڑی توں میری ختم کیتی ہے۔ ہن میں تینوں ختم کر دیساں۔ جب تک تہانوں دوواں نوں میں مار نہ سکی نا، تب تک میری روح نوں کدی شانتی نہیں لگی۔ زندگی برباد کیتی ہے۔ اوئے میرا سارا کیریئر برباد کر دتا ہے۔ میں تیرا وی ہن اس طرح تیری پوری لائف خراب کر دیساں۔ انساناں والی موت تینوں ملے گی۔ لاڈا، میں کتے مار دتے نیں، میری روح نوں شانتی مل گئی آئی۔ میری ہن جا کے روح نوں سکون ملیا ہے۔ ہن میں انہاں نوں مار دتا ہے، میری زندگی نوں کوئی سکھ تے ساہ آ گیا۔ چل آپاں آپدے ٹکانے تے چلیے، اپنا مقصد پورا ہو گیا ہے۔ ہن تاں جانا ہی بندا۔ بالکل۔